جزاک اللہ۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على قائد الغر المحجلين بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين يبيتون لربهم سجدا وقياما صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله گونج پا دیو صلاۃ و سلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله اللہ رب العزت دی حمد و ثنا دے بعد درود و سلام سید الانبیاء محبوب کبریا شافی روز و جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات وجہ تخلیق کائنات مصدر کائنات مخزن کائنات جناب احمد مجتبی حضور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ اندر عرض کرنے دے بعد میرے بڑے ہی معزز اور محترم علماء کرام نعت خوانان شیریں لسان نقیب محفل بانیان محفل معززین علاقہ آپ دے اس پنڈ 423 انکا والا دے اندر محفل میلاد پاک دا انعقاد بانیان محفل بھائی روشن دین صاحب اور میرے تو قبل آپ احباب نے عالم اسلام دی بڑی حسین آواز بھائی خورم شہزاد ملکہ صاحب شہزاد عالم کاشف بھائی افضل شہزاد نظامی صاحب جن دوستان نے آپ احباب نو نبی کریم علیہ السلام آپ سرکار دی مدحت سنائی اور آپ دے علاقہ دی جانی پہچانی شخصیت مصطفیٰ بھائی ہر بندے دی کوئی نہ کوئی نسبت ہوندی ہے تے مصطفیٰ دی نسبت حضور دے میلاد دے نالے جڑ والے مصطفیٰ دا نام لیا جاندہ ہے نا تے لوگوں نے فوراً سمجھے چاہ جاندی ہے میلاد والا مصطفیٰ دعائے اللہ رب العزت مصطفیٰ بھائی دیئے کاوش اور پھر اس انتظام دے اندر لوگوں دعوت دینا دوستانوں دعوت دینا اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے علی شیر گل شیر مووی اجاز بھائی اور جتنے دوست احباب نے نبی کریم علیہ السلام آپ سرکار دے جوڑیں دا واسطہ آپ احباب دا مل بیٹھنا میرا ذکر رسول کرنا اپنی پاک بارگاہ قبول فرما کے توڑے میرے واسطے ذریعہ نجات بنائے حضرات محترم جڑی آیت مبارکہ میں آپ احباب دے سامنے پڑھنے دا شرف حاصل کی تھا اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما پروردگار عالم نے فرمایا او لوگ جن ہاں دیا راتا اللہ دی یاد دے اندر جاگ کے او دی یاد دے اندر رکوع سجود تے قیام دے وچ گزر جاندیاں نے جڑا جاگدا ہے میں نے ایک باری اونچی آواز نال سبحان اللہ تے یار سنا دے وے جیدہ ہاتھ ہے نال لے کے ہاتھ چوکے بولو بھئی سبحان اللہ ادھر و دیوار نو گواہ بنا کے تے پریت نال ہور اونچی آواز نال بولو سبحان اللہ
پروردگار نے عالم نے فرمایا کہ او لوگ جن ہاں دیا راتاں اللہ دی یاد دے اندر رکوع و سجود تے قیام دے اندر گزر جاتی آنے. حضرات محترم اللہ نے فرمایا افلا تسکنون، میں رات نو سکون علی بنایا ہے. اسا دنیا دار سمجھنے ہاں کہ شاید رات نو اللہ نے سون علی بنایا ہے، پر اللہ والے نے سانو دسیا کہ رات نو اللہ نے سون علی نہیں بنایا بلکہ اللہ نے رات نو سکون علی بنایا ہے. اللہ والے رات نو جا کے سکون لیندے نے. دنیا دار نے سکون لینا ہوئے تے رات سو کے سکون لیندا ہے. اللہ والے نے سانو دسیا اگر تسی سکون لینا ہے تے پھر رب دی یاد وچ جا کے او دی یاد وچ رکوع سجود کر کے تے سکون لے آ جائے. اللہ نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب. پروردگار عالم نے فرمایا کہ میرا ذکر دلاں دا اطمینان ہے، دلاں دا چین ہے. ایک جگہ تھی اللہ نے فرمایا کہ میرا ذکر دلاں دا اطمینان، دلاں دا چین ہے. تے دوسری جگہ تھی اللہ نے فرمایا الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. پروردگار عالم نے فرمایا کہ جڑ ویلے میرا ذکر لوکاں دے سامنے کیتا جاندا ہے، میرے محبوب بندیاں دے سامنے کیتا جاندا ہے، انہاں دے دل تڑپ جاندے نے، پھڑک جاندے نے. سیانے بندے تشریف فرماؤ. ایک جگہ تے اللہ نے فرمایا کہ میرا ذکر دلاں دا اطمینان ہے، دلاں دا چین ہے. تے دوسری جگہ تے اللہ فرما رہا کہ جتھے میرا ذکر کیتا جائے انہاں دے دل تڑپ جاندے نے، پھڑک جاندے نے. وجہ کی ہے؟ یاد رکھیا جے عشق تے محبت دیاں دو منزلاں نے. پہلی بات اے کہ جدے نال عشق ہوئے، پرید ہوئے، محبت ہوئے. من احب شیئا اکثر ذکرہ، جی کردا ہے او دا ذکر ہوندا رہے، میں سندا رہاں، میں ذکر کردا رہاں، لوگ سندے رہن. جدے نال محبت ہوئے اسے دا ہی ذکر ہوندا رہے. تے عشق دی دوسری منزل اے وے اللہ نے فرمایا کہ میرے محبوب کدی کدی اس مقام تے بھی آ جاندے کہ الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم. پروردگار عالم نے فرمایا جڑ ویلے انہاں دے سامنے میرا ذکر کیتا جاندا ہے نا، انہاں دے دل تڑپ جاندے نے، پھڑک جاندے نے. 423 چک دے وچ رہنے والوں میں سادہ لفظ عرض کراں، کوئی رات نو سو کے سکون لیندا ہے، کوئی رات نو جا کے سکون لیندا ہے. کسے نو بے سکونی وچ سکون ہے تے کسے نو سکون وچ سکون ہے. اج میں اس ولی دا آپ احباب دے سامنے ذکر کرنا چاہنا وا جڑے ولی دیاں 40 سال دیاں راتاں او دی یاد وچ جاگدیاں گزر گئیاں نے. انہاں اولیاء دے وچوں اس ولی دا ذکر کرنا چاہنا جڑا تمام ولیاں دا سردار حضور غوث پاک خود عبد القادر جیلانی محبوب سبحانی 11ویں والی سرکار دا ذکر کرنا چاہنا. جے آپ احباب دا ذوق ہو تو میں پڑھا قرآن بھائی، ذرا میرے ذوق ہے جو ذوق کر لاؤ تے میں رب دا قرآن پیش کراں. جنہوں قرآن نال جتنا پیارے اتنا اونچی آواز نہ بولو سبحان اللہ. میں دعا کراں گا میرے دوست احباب تشریف فرمانے. ویسے میں نے استاد نے سبحان اللہ کے الوان دا بڑا ول دسیا ہے تے میں چاہنا میں کلیہ نہ ہی ورتا تسی آپ ہی بولو سبحان اللہ. میرے پیٹی پیرا سارے دوست احباب اونچی آواز نال سبحان اللہ کہن گے. انہاں نوں ویکھ کے لوگ سارے اللہ دی تسبیح بیان کرن گے. پریت نال بولو سبحان اللہ. یا اللہ جڑا اونچی آواز نہ سبحان اللہ بولے راتی سمے میرے آقا دی زیارت نصیب ہو جائے. مولا جڑا ادھر نال اونچی آواز نہ سبحان اللہ بولے مولا تیرا کی جاندا ایتھے جاگدے محفل وچ میرے آقا دی زیارت نصیب فرما. اور ڈٹ کے بولو بھائی سبحان اللہ. ہن کام ایتھے کی رکھو تے فرید نال بولو سبحان اللہ. پروردگار عالم نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما. دوسرے مقام تے اللہ کریم نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض. تیسرے مقام تے پروردگار نے فرمایا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا. ان آیتاں وچ اللہ نے فرمایا ولی او ہوندا ہے کہ جڑا پوری رات اللہ دی یاد وچ جاگے. سیانے لوگ آکھدے نے کہ اگر جڑے بندے دی 3 راتاں دی تہجد دی نماز چھٹ جائے نا او مقام ولایت تو گر جاندا. جڑا صوفی ہووے ولی ہووے
تے او دیاں 3 راتاں دیاں تہجد دی نمازاں چھوٹ جان او مقام ولایت تو گر جاندا ہے سیانے لوگ آکھدے نے لگی والیاں دی اکھ نہیں لگدی اے رفیق تو تارے گندا رہو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے میرا جی کرتا ہے انہاں لفظاں دا ترجمہ پیر باہو کولوں نہ کروا کے لے آواں جڑا پیر باہو دے دروازے تے جانا چاہندا اونچی آواز نال بولے بے سبحان اللہ تے پیر باہو نے فرمایا رات دی رتی انہاں نیند نہ آوے ات دن بہت حیرانی ہو عارف دی گلیاں رف جانے کی جانے ہے نفسانی ہو کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع دئیے جوانی ہو میں قربان انہا چھوے باہو جنہ ملے پیر جلانے ہو پیر باہو نے فرمایا رات دی رتی انہاں نیند نہ آوے جڑے اللہ دے نیک بندے نے نا اللہ دے محبوب بندے انہاں نو رات دی رتی نیند نہ آوے انہاں دی پوری رات اللہ دی یاد وچ جاگدیاں گزر جاندی ہے حضرات محترم کچھ ایسے ولی نے کہ جنہاں دی پوری رات سجدے وچ گزر جاندی تے کچھ ایسے اللہ دے ولی نے کہ جنہاں دی ایک سجدے دے اندر ہی پوری رات گزر جاندی تے کچھ ایسے اللہ دے ولی نے کہ اللہ دی پوری رات ہی ختم ہو جاندی انہاں دا ایک سجدہ ہی ختم نہیں ہوندا اس ولی دا ذکر کرنا چاہنا جڑا حضور پیران پیر حضور غوث اعظم سارے پیران دا پیر ہے ہر پیر دا عرس سال بعد منایا جاندا میرے غوث پاک دی 11ویں ہر مہینے منائی جاندی حضور غوث اعظم آپ سرکار دا فیض ہر پیر دا فیض اپنے مریداں نو جاری ہوندا ہے لیکن حضور غوث پاک دا فیض جڑا ہے نا وہ پیراں نو جاری ہوندا ہے حضور غوث اعظم دستگیر قطب ربانی شہباز لا مکانی حضرات محترم میں عرض کرنا چاہنا اگر کسی انسان دی نا مقام تے مرتبہ ویکھڑا ہووے نا یا تے او دے نانکیاں ول ویکھی دے تے یا او دے دادکیاں ول ویکھی دے تے میرے غوث پاک دے نانکے بھی اعلیٰ تے دادکے بھی اعلیٰ غوث پاک دے کے امام حسین علیہ السلام دی اولاد وچوں نے تے داد کے امام حسن علیہ السلام دے وچوں نے الحسنی والحسینی سید گیلانی جیلانی سید میں آؤ آپ احباب نو پہلے غوث پاک تھے نا داد کیا دا ذکر سناما پھر نانکیا دا سناما حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دے بغداد شریف دے اندر نا میرے نبی دے غلاموں بارش نہیں ہو رہی تو لوگاں نے فیصلہ کیتا بھی سیدان دا گھرے اتھ چلیے اتھ دعا کرا کے آئیے رب سیدان دی ٹالدہ نہیں جڑ ویلے انہوں نے یہ فیصلہ کیتا نماز استسقاء بھی پڑھی پھر بھی جناب بارش نہ ہوئی غوث اعظم دی پھوپھی جان جتنا حضرت اما عائشہ رحمت اللہ علیہا سارے لوگ اکٹھے ہو کے نا بغداد دے سیانے اکٹھے ہو کے غوث پاک دی پھوپھی کول آ گئے تے عرض کر دینے بی بی بغداد دے اندر بارش نہیں ہو رہی تسی دعا کر دے ہو اللہ تواڈی ٹالدا نہیں تے حضور غوث پاک دی پھوپھی جاننا اپنے سین دے وچ جھاڑو دینا شروع کر لیا جڑ ویلے جھاڑو دینا شروع کیتا تے سارے لوگ گلاں پہ کرنا بھئی سانو سید زادی نے دروازے تے کھڑا کیتا ہے تے آپ گھر دی صفائی کیتی جا رہی گھر دی صفائی کیتی جا رہی تے آپ نے فرمایا کہ تانوں بارش ہی چاہی دیئے نا عرض کیتی جی بارش ہی چاہی دیئے اور میں گل سناواں جے بولو سبحان اللہ غوث پاک دی پھوپھی جان نے آپ نے مصلی بچھا لیا دعا واسطے ہاتھ اٹھائے عرض کی دی اللہ میرے نانے دی امتی آئی عرض کی دی اللہ لوگ بڑے مان نالی آئے عرض کی دی اللہ میں نے اپنی نمازہ دے مان نہیں میں نے اپنے رکوع دے مان نہیں میں نے اپنے سجدے
سجدے تے مان نہیں مینوں اپنی عبادت تے مان نہیں بس ایک گل تے مان تیرے نانے دی تطریح عرض کیتی اللہ اے لوگ بارش دی دعا کران واسطے آئے نے اے نہیں آکھدی تو بارش عطا کر بس ایک گل آکھنی جڑ میں دے دتا کرو کا تولا جھاڑو میں لا دیتا ہی تو کا تو لا دے جڑ بلے غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی پھوپھی نے دعا کی تھی نا تے بغداد دے لوگ آکھ دے نے اجے سید زادی دے لفظ مکمل نہیں ہوئے رب نے رحمت دی بارش عطا فرما دیتی ہے تے غوث پاک آپ سرکار دی پھوپھی جان نے دعا کی تھی تے بغداد دے لوگ اپنے گھر نہیں پہنچے تے بغداد دی گلیاں دے اندر گوڑے گوڑے جنا پانی شروع ہو گیا امام الانبیاء دے غلاموں ایسی غوث پاک دے داد کیا دی گل اور پھر آپ دے ابا جی جندہ ناسی حضرت ابو صالح جنگی دوست اتنے اللہ دے نیک بندے آپ دے دنوں نو روزہ رکھنا تے اللہ دی راہ دے جہاد کرنی روزہ رکھ کے اللہ دی راہ دے جنگ کیتا کرنی آپ نو جنگ نال اتنا پیار سی کہ اوتھے مشہور ہو گیا کہ جڑے ابو صالح نے نا اے جنگی دوست نے یعنی جنگ نال پیار کرن والے جنگ نال محبت کرن والے آپ نے دن نو روزہ رکھنا پھر رات نو اللہ دی عبادت کرنی دن نو روزہ رکھ کے اللہ دی رات جہاد کرنی رات نو اللہ دی عبادت کرنی پوری رات جا کے گزار دینا میرا جی کردہ پیرے میاں محمد بخش عارف کھیڑی دے دروازے تے نہ لے کے چلنا بھائی جڑا جاگ دے ایک باری پریت نال ہاتھ چوکے بولو کہ سبحان اللہ تے ہاتھ نہ لگیا بھائی ہور بلند آواز بولو سبحان اللہ تے حضور میاں صاحب عارف کھیڑی رحمت اللہ علیہ فرماندے نے رات پوے تے رات پوے تے اوے بے دردان اتے نیند پیاری آوے اے درد مدانو اے یاد سجن دی اد شتیاں آنے جگاوے درد مدانو اے یاد سجن دی اد شتیاں آنے جگاوے حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے والد گرامی اتنے نیک دن نو روزہ رکھ کے جہاد کرنی رات نو اللہ دی عبادت کرنی آپ ایک دن نا روزہ رکھ کے تا نہر دے کنارے جا رہے افطاری دا وقت قریب ہو گیا تے آپ دے کوڑ کھان دی کوئی چیز نہیں جڑ بلے غوث پاک کوڑ کھان دی کوئی چیز نہیں نا تے افطاری دا وقت ہو جائے میرے آقا نے فرمایا افطاری دا وقت ہو جائے تے روزہ افطار کرنے وچ جلدی کرے آ جائے جڑ بلے غوث پاک دے والد گرامی کوڑ کوئی کھان دی چیز نہیں نا آپ نے ویکھیا نہر دے وچ نا ایک سیب رڑدا لگا ہوندا غوث پاک دے والد گرامی نے او سیب لیا آپ نے روزہ افطار کر لیا افطار کرنے دے بعد نماز پڑھی تے نماز دے بعد خیال آیا بجیدہ سیب ہے او دے کوڑ پوچھ کے کھا دائی اپنے ضمیر نو جڑوڑیا بجیدہ سیب ہے او دے کوڑ پوچھ کے کھا دائی آج تے پورا ملک لوٹ کے کھا گئے کو پوچھن والا ہے ہی نہیں ہے تے غوث پاک دے والد گرامی نا آپ نے پتہ کرایا بھی جڑا اے سیباں دا باغ دا مالک کون ہے پتہ لگیا جڑا سیباں دے باغ دا مالک سی او بھی ایک سید زادہ سی حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دے نانا جی حضرت عبداللہ شومعی دا باغ سی پتہ لگایا بھی اے جڑا باغ دا مالک ہے او کون ہے پتہ لگا حضرت عبداللہ شومعی جڑے بلے حضرت ابو صالح عبداللہ شومعی دے سامنے گئے نا سید نے سید نو ویکھیا حضرت عبداللہ شومی نے ویکھیا کہ حضرت ابو صالح دے متھے تے نا ولایت دے آثار پہ نظری آمن ولی را ولی شناسم ولی نو پہچان لیندہ ہے سید نے سید نو ویکھیا ان سید نے حسن سید دا حسن ویکھیا ان میرا جی کردہ اینا لفظاں دا ترجمہ بھی میاں صاحب کو کروا کے لے آما بھائی جڑا میاں صاحب عارف کھیڑی رحمت اللہ علیہ دا شعر حضور غوث اعظم دی شان ہے سننا چاہتا پریت نہ بولو سبحان اللہ حضور میاں صاحب عارف کھیڑی رحمت اللہ علیہ فرماندے نے سورج وانگ سورج وانگ اے بھئی نورانی متھا ات نظر لگی تھی
جاوے جے پتھر دے والا تکے اکھیاں پانی آوے سونا سید ویکھیا تے غوث پاک نے عرض کی تھی بابا جی میں توڑے باغ دا ایک سیب کھا بیٹھا میں نے معافی مل سکتی ہے تے جڑے ویلے باغ دا مالکی سید انہیں ویکھیا بھی آج کل دے زمانے نظر کون ہے جڑا معافی منگے یہ تے کوئی بڑے مقام تے مرتبے والا نوجوان ہے کہن لگے بھی اس طرح تینوں اس سیب دی معافی نہیں ملنی تینوں 12 سال اس باغ دی نا نوکری کرنی پوے گی اس باغ دی گوٹی کرنی پوے گی پھر معافی ملے گی تے غوث پاک دے والد صاحب حضرت ابو صالح نے آکھیا میں نے ایتھے معافی دے دے قیامت نو عملہ دے حساب دینے بڑے اوکھے نے میرے نبی دے غلاموں جڑے بلے حضور غوث پاک دے بابا جی 12 سال اس سیبہ دے باغ دی باغبانی گوٹی کر دے رہے 12 سال ختم ہو گئے اجازت منگی بابا جی ہون معافی ہے آپ نے فرمایا حجے بھی نہیں ایک اور شرط ہے انہوں پورا کر پھر معافی ملے گی عرض کی تھی بابا جی او کیڑی شرط ہے تے آپ نے فرمایا کہ میری بیٹی معذور ہے اکھاں تو نبی نہیں زبان تو گونگی کنا تو ڈوری ہتھا پیرا تو لگڑی لولی او دے نال شادی کر معافی کر دے مانگا آپ نے فرمایا میں نے اے بھی منظور ہے قیامت نو عملہ دے حساب دینے بڑے اوکھے ہیں حضرت عبداللہ شامی نے نکاح پڑھیا شادی ہو گئی ڈیڑھ ویلے بابا جی حجرہ عروسی دے اندر گئے شادی والے کمرے دے اندر گئے وے کے حیران رہ گئے سامنے ایک سید زادی بیٹھی ایک بڑی حسین و جمیل بی بی بیٹھی باری آگے کہنے لگا بابا جی او تے میری بی بی نہیں آپ نے فرمایا پترہ ہی تیری بیوی عرض کی دل جب والا تسی کہہ دے سو معذور او تے ٹھیک ٹھاک ہے آپ نے فرمایا پترہ میں اس وجہ تو آکھیا سی معذور انہیں اپنی اکھا نال کدی گناہ نہیں ویکھے اپنے ہتھا پیرا نال کدی گناہ نہیں کیتا اپنی زبان نال کدی جھوٹ نہیں بولے اپنے کنا نال کدی گانا نہیں سنے میں اس وجہ تو آکھیا معذور 423 جگ دے وچ رہنے والے نوجوانوں پتہ چل گیا اگر باپ اجدا ہووے ماں اجدی ہووے جمن والا غوث پاک پیدا ہوندا اگر ماں انج دی ہووے باپ انج دا ہووے نا تے جمن والا غوث پاک ہی پیدا ہوندا 12 سال آپ نے ایک سیب دے بدلے سیباں دے باغ دی نوکری کی تھی گوڈی کی تھی تے ماں اور جنہیں پوری زندگی شریعت مطہرہ دے خلاف نہیں گزاری تے جمن والا غوث پاک ہی پیدا ہوندا میرے نبی دے غلاموں جڑے ویلے حضور میاں صاحب نے نا غوث پاک تے نانکیاں تے دادکیاں دا تعارف کروایا نا آپ نے غوث پاک دے نانکے تے دادکیاں دا تعارف کروایا ہن اینا لفظ دا میاں صاحب دے دروازے تے لے کے چلاں بھئی ترجمہ کروان واسطے بھئی تھکے تے نہیں ہاتھ کڑ کرو بھئی سارے جڑے جڑے تھک گئے ہو تھکے نہیں بھئی 423 والے تھک دے نہیں حضور دے پکے سچے غلام نے بھئی جڑا تھکیا نہیں ہون میں کچھ نہیں آخدا اونچی آواز نہ بولو سبحان اللہ تے حضور میاں صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے دادک نانک دادک نانک اے واللہ اچھا اے سچائے حسبان اے نشبان اے نبیاں لائلوئے اے گھٹنا رہے آئے اے ہر وصفوں صفتوں ماں اگر انج دی آ جائے نا تہجد گزارتے ہیں نمازہ پڑھنے والی کہتے ہیں او پرانی ماں آ جائے جڑی جناب او پرانی دری دی اپنا جناب چادر بنا کے نا سردیاں دے اندر تے اپنے بچے نو دودھ بھی پلاوے نال لسی بھی رڑ کے نال محمد درود بھی پڑھے کہتے انج دی ماں آ جائے نا تے پھر جمن والا بابا فرید پیدا ہوندا ہے جے بابا فرید نہ ہوئے تے بابا فرید دا تو کوئی غلام آوے ہی آوے
تے او بابا فرید جدے ہر محفل دے اندر نعرے وجدے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا جڑا فرید والا ہے او بولے حق فرید یا جنہ ہاتھ ہے اونچی آواز میں بولے حق فرید یا اچھا اے بابا فرید نو مقام مرتبے کیویں ملے حضرت بابا فرید دا بچپن تے جڑے بابا فرید دے محلے دیاں عورتاں نا ساریاں کٹیاں ہو کے بابا فرید دی ماں کول آ گئیاں تے کہن لگے بی بی بچے ساڈے بھی ہے نے تے بچہ تیرا بھی ہے ساڈے بچے جدوں ویکھدیاں گلی وچ کھیڈدے نظر آوندے رولا پاندے نظر آوندے پر تیرا فرید جدوں ویکھدیاں نا یا تے محمد درود پڑھدا نظر آوندا ہے یا مسجد وچ نماز پڑھدا نظر آوندا ہے بابا فرید دی ماں نے آکھیا اس دے اندر صرف فرید دا کمال نہیں بلکہ فرید دی ماں دا بھی کمال ہے آپ نے فرمایا پوری زندگی میں فرید نو بغیر وضو دے دودھ نہیں دے پیلا اس دے اندر صرف فرید دا کمال نہیں فرید دی ماں دا بھی کمال ہے بابا فرید دا بچپن جنہ ماما نے اپنے بچیاں دی پرورش تے گڑتی دی اندر محمد مصطفیٰ دے عشق دی لوریاں تے گڑتی بھی دیتی تے پالیا لوریاں تے میرے نبی دے غلاموں جیڑی ماں نے اللہ بلڑ بابے دی لوری تے پالے او خاموش رہے تے جدی ماں نے درودہ تے ناتا دیا لوریاں تے پالے نا سنی ماں دا پتر بولے سبحان اللہ بابا فرید الدین آپ سرکار دا بچپن سی تے ماں کہنے لگی وے فریدہ نمازاں پڑھیا کر تے حضرت بابا فرید نے عرض کی تھی اماں جی نماز پڑھیے میلدہ کیے تے ماں کہنے لگی فریدہ نمازاں پڑھیا کر رب شکر دے دائی رب شکر دے دائی جڑ ویلے اذان ہوئی تے بابا فرید لگے آگئے کہنے لگے اماں اذان ہوگی آجو نماز پڑھیے تے ماں کہنے لگے فریدہ جا وضو کر کے آ بابا فرید وضو کرن واسطے گئے نا تے ماں نے شکر دا پوڑا بنایا تے او جناب مسلے دے تھلے دے دیتا جڑے ویلے مسلے دے تھلے دیتا فرید وضو کر کے آگئے نماز پڑھی نماز پڑھ کے جڑے ویلے مسلح چکیا نا تے تھلوں شکر دا پوڑا ملیا آپ نے شکر کھاتی بڑا سکون آیا بڑا مزہ آیا جڑے ویلے دوسری نماز دا وقت ہویا اذان ہوئی تے بابا فرید آگئے عرض کر دینے اماں جی آجا نماز دا وقت ہو گیا نماز پڑھیے تے ماں کہنے لگی فریدہ وضو تے کر کے آ بابا فرید وضو کرن واسطے گئے تے ماں نے حسب معمول شکر دا پوڑا بنایا تے مسلے دے تھلے دے دیتا بابا فرید نے نماز پڑھی تے آپ نے مسلح چکیا تے شکر ملی بڑا مزہ تے سکون آیا 430 چک دے وچ رہنے والے ہو ایک دن بابا فرید بارو وضو کر کے آ گئے تے اذان ہو گئی تے بابا جی کہنے لگے اماں جی آجو نماز پڑھیے تے ماں کہنے لگی فریدہ وضو کر کے آ تے بابا فرید نے عرض کی تھی اماں جی آج تے میں بارو وضو کر کے آ گیا فرید والا بولے سبحان اللہ آج تے میں بارو وضو کر کے آ گیا ماں ادھر بابا فرید نے مسلح بچھا لیا ادھر بابا فرید نے مسلح بچھا لیا ادھر بابا فرید ماں نے مسلح بچھا لیا جڑے ویلے ماں نے مسلح بچھایا عرض کیتی اللہ اج فرید مان رہے اج فرید ماں دی دعا قبول کر اج فرید نو کدھر شکر نہ ملے کدھر اونا ہوئے فرید نماز نہ چھوڑ دے عرض کیتی اللہ اج فرید مان رکھ لے اج میری دعا قبول کر حضرت بابا فرید ماں نے اس عدد نہ دعا کی تھی بابا فرید نماز پڑھ کے فارغ ہوئی مسلح چکے بے کے حیران رہ گئے کہنے لگے مایا کی مانو خیال آیا ہو سکتا ہے آج شکر کوئی نہیں ملی جڑے میرے ماں قریبی آئے بے کے حیران رہ گئی مسلح دے تھلے شکر دا دریا پیا وگدا بابا فرید نے فرمایا اماں اینی شکر کتھوں آ گئی ماں کہنے لگی وے فریدہ اگے میں رکھ دی رہی ہاں اج اونے رکھی فرمایا اگے میں رکھ دی رہی ہاں آج اونے رکھیا اگے میں رکھ دی رہی ہاں آج رب نے رکھیا تے جنہاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما جنہاں دے بارے اللہ نے فرمایا کہ میرے محبوب بندے جنہاں دے راتاں میری یاد وچ گزر جاندیاں نے پھر او منہ بول دیون رب پوریاں کر دیندا بس انہوں نے اپنے لفظ کڑتا ہوتا ہے رب پوری کر دینا ہے میرا جی کرتا ہے انہاں لفظاں دا ترجمہ بھی میاں صاحب کو کروا کے لیا ماں جڑا میاں صاحب عارف کھڑی رحمت اللہ علیہ دے دروازے تے جانا چاہتا اچھی آواز نہ بولو سبحان اللہ آج جڑی ٹھنڈی جی ہوا پہ چل دی ہے نا تو ہاڈا میرا پیغام لے کے جاوے تے گنبد خضرا نال ٹکراوے آکھے ماہیا میں ویکھ کے آئی ہاں تواڈے غلام اج بھی تیری راہ وچ اکھیاں بچھا کے بیٹھے دے جڑا بابا فرید نو جڑا فریدیے تے بابا فریدیے شکراں تے بابا فرید لنگر تے پلن والا اچھی آواز نہ بولو سبحان اللہ تے انہاں لوگاں بارے حضور میاں صاحب فرماندے نے سچے مرد
سچے مرد صفائی والے اتے جو کچھ کہنے زبانوں مولا پاک منے دایو پکی خبر نکل جائے نا تے رب پوری کر دیندا ہے تے او بابا فرید ہے جدا تسا میں نعرہ نہیں ماریا حضرت بابا پیر میر علی شاہ نے بھی نعرہ ماریا ہے حضرت بابا پیر میر علی شاہ نا یہ تو ہڑے میرے عقیدے دی بات ہے بابا پیر میر علی شاہ جڑے ویلے بابا فرید پاک پتن شریف جو گزرے نا تے نعرہ مار دے جا رہے حق فرید یا فرید فرید والا بولے حق فرید یا جندہ ہاتھ ہے ہاتھ چوکے بولو بھئی حق فرید یا اللہ جندے ہاتھ سلامت او دے بخت سلامت حق فرید یا ہاتھ چوکے بولو حق فرید یا ایک سامنے بیلی ٹکر گیا تے کہنے لگا میر علی شاہ تو سید بھی ہیں عالم بھی ہے تے ساری دنیا رب رب چھڑ کے فرید فرید پہ کر دیئے تو عالم ہو کے سید ہو کے تو بھی جناب فرید رب چھڑ کے تے فرید فرید پہ کرنا ہے تے حضرت بابا پیر میر علی شاہ نے فرمایا جھلیا اوے آج تے رب بھی فرید فرید پہ کر دا ہے وہ کہنے لگا ویکھو جی شرک ہو گیا سید ہو کے عالم ہو کے شرک کیتی جایا رب چھڑ کے فرید فرید پہ کر دائی حضرت بابا پیر میر علی شاہ آپ نے فرمایا کہ پڑھ قرآن اللہ نے قرآن چ لکھے آئی رب فرید فرید پہ کر دائی کہنے لگا بابا دسو قرآن چ کتنے لکھے حضرت بابا پیر میر علی شاہ فرمان لگے چلے پڑھ قرآن اللہ نے فرمایا فذکرونی اذکرکم اللہ نے فرمایا تم میرا ذکر کر میں تیرا ذکر کرانگا ساری زندگی فرید رب رب کردہ رہے آئی آج رب فرید فرید پہ کر آج رب فرید فرید پہ کر دائی پھر حضرت بابا پیر میر علی شاہ آپ دی بڑی شان ہے آپ دا بڑا مقام و مرتبہ او شانہ والے فرید فرید کر دے رہے اے بابا پیر میر علی شاہ اتنیاں شانہ والے میرے نبی دے غلاموں ایک دن حضرت بابا پیر میر علی شاہ گجرات تشریف لے کے گئے تے گجرات دا ایک بڑا مشہور ڈاکو جدا ناسی گامو ڈاکو جڑ والے انہیں ویکھیا نا سید دا سونا چہرہ تے جی کیتا میں سید دا مرید ہو جاؤں بھی ایڈا سونا سید جی کرے میں مرید ہو جاواں بابا پیر میر علی شاہ جڑے بلے گولڈا آ گئے نا ایک گاموں ڈاکو چلیا تے بابا پیر میر علی شاہ دے آستانہ گولڈا آ گیا تے قدمی لگا عرض کردہ بابا جی تو سمجھو اپنا مرید کر لو تے حضرت بابا پیر میر علی شاہ آپ نے اس طرح مراقبہ کیتا اکھیاں بند کیتیاں الٹی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھیں بند کر کے دیدار یار کرتے ہیں آپ نے اکھیاں بند کیتیاں تے جڑ بلے اکھیاں کھولیاں فرمایا تو کدھرے گاموں ڈاکو تے نہیں عرض کیتی لجپالا میں گاموں ڈاکو ہاں تے بابا پیر میر علی شاہ فرمان لگے گاموں اگر کسے نو اپنا پیر من لئیے نا تے پھر اپنے پیر دیاں مننیاں پہندیاں نے تے گاموں نے جلدی اپنا ہاتھ چھڑا لیا عرض کیتی بابا میں تیریاں ساریاں مننا گا نمازاں آنکھیں پڑھاں گا روزہ آنکھیں رکھاں گا حج آنکھیں کراں گا زکاة بھی دیواں گا پر چوری کرنا تے ڈاکے مارنا میری عادت ہے چوری تے ڈاکے میں نہیں جے چھڑنے حضرت بابا پیر میر علی شاہ فرمان لگے اچھا تیری یہ شرط ہے عرض کی تھی بابا میری شرط ہے تے حضرت بابا پیر میر علی شاہ فرمان لگے تیری یہ شرط ہے تے ماں پیر دی بھی ایک شرط ہے عرض کی تھی بابا جی توڑی شرط کیڑی بابا پیر میر علی شاہ فرمان لگے گاموں تو جام جام ڈاکے ماری جام جام چوریاں کریں پر اوتھے چوری تے ڈاکا نہ ماری جتھے تینوں گولڈے والا پیر ویکھدا ہوئے جڑا کامل پیر والا ہے ہاتھ چوکے بولو سبحان اللہ جتھے تینوں گولڈے والا پیر ویکھدا ہوئے اوتھے چوری نہ کری تے گاموں دا خیال اے وے کہ ہو سکتا ہے بابا جی فرما رہے نے کہ تو میرے گولڈے دے اندر چوری نہ کری تے باقی جتھے مرضی چوریاں کردہ پھری رات دا ہنیرا جڑے بلے مصطفیٰ بھائی نکلے نا ایک گاموں ڈاکو نکلیا گولڈا شریف دے بچوں تے جڑے بلے گولڈا چو باہر نکلیا پیر دی حادی چو باہر نکلیا نا تے گاموں ڈاکو ہون عادتہ پہیاں جاندیاں نہیں بھامیں مندیاں ہون بھامیں ہون میں ایتھے بھی گال سنا دے ماں جنہوں عادت ہے نا سبحان اللہ بولن دیو بولو سبحان اللہ انڈیا دے اندر نا ایک مشہور شہر ہے اس دے ایک بزرگ گزرے نے حضرت عبداللہ شاہ قادری حضرت عبداللہ شاہ قادری دی مسجد تعمیر ہو رہی تے لوگ نا دہاڑی مزدوری کرن واسطے آندے تے شام نو مزدوری جڑے ویلے لین دا وقت آندا نا تے حضرت عبداللہ شاہ قادری مصلی چوکے نا تے مصلی دے تھلو ساریاں نو مزدوری تے دہاڑی دتی جاندے
انہاں بندیاں دے وچ ایک چور سی، انہوں عادت سی چوری دی. شام جڑے ویلے لے کے گیا نا اپنی دہاڑی تے گھر گیا تے ذہن وچ خیال آیا بابے نے کو مسلے تھلے خزانہ ہی چھپایا ہے، ہووے نا تے میں بابے دا خزانہ چیک کراں. جڑے ویلے گھر گیا کھانا کھا کے واپس آیا، کئی چوک کے آیا، مسلح چکیا، ساری رات ہویا، کھٹدا رہیا. ادھر فجر دیاں اذاناں دا وقت آ گیا، تھلے پانی آ گیا، بابے دا خزانہ نہیں آیا. اور جلدی نالوں نے اپنا وہ جڑا سوراخ بند کیتا، ٹویا بند کر کے جڑے ویلے واپس گیا. صبح پھر کم تے آیا، شام تک کم کردا رہیا. شام نو جڑے ویلے دہاڑی تے مزدوری دا وقت آیا نا تے حضرت عبداللہ شاہ قادری نا اپنے معمول دے مطابق سارے نو مسلے دے تھلوں دہاڑی تے مزدوری دیتی جا رہے. تے جڑے ویلے اس نوجوان دی واری آئی نا تے حضرت عبداللہ شاہ قادری نے انہوں 2 دہاڑیاں دیتیاں. انہوں 2 دہاڑیاں دیتیاں. عرض کی تھی بابا جی سارے نو ایک دہاڑی تے میں نو 2 دہاڑیاں وجہ کیے. تے حضرت عبداللہ شاہ قادری فرمان لگے جھلے یار رات نہیں لگاندہ رہا. عادتاں پیاں جاندیاں نہیں، بھامیں مندیاں ہون بھامیں جے کو چھڑان والا مرشد ہووے تے وہ چھڑا بھی لیندا جے. تے جنوں عادت ہے نا سبحان اللہ بولن دی او بولے سبحان اللہ. اے بابا پیر میر علی شاہ دا مرید گامو ہو کے نا تا چلے تے انہوں عادت سی چوری دی. جڑے ویلے گولڈ تو پار گیا نا ہن گامو نے سامنے ویکھیا ایک مکان پہ نظر ہی آوے. گامو مکان دے وچ داخل ہوئے سامان چوری کیتا. جڑے ویلے باہر نکلن لگا وے کہ حیران رہ گیا. حضرت بابا پیر میر علی شاہ سامنے نفل پہ پڑھ دے. جلدی نال گامو نے سامان سٹیا باہر آ کے گلی دے اندر آسمان ول ویکھیا. عرض کیتی یا اللہ شکر میرے پیراں ویکھیا کوئی نہیں، عادتاں پیاں جاندیاں نہیں، بھاویں مندیاں ہون بھاویں چنگیاں. گامو ایک اور مکان دے وچ داخل ہویا، سامان اکٹھا کیتا، چوری کیتی. جڑے ویلے چوری کرتے باہر نکلن لگا حضرت بابا پیر میر علی شاہ نے گامو دا بازو پکڑ لیا. آپ نے فرمایا گامو حیا کر، اوتھے نہیں سی ویکھدا ایتھے ویکھدا پیا. فرمایا گامو حیا کر، اگر اوتھے نہیں سی ویکھدا ایتھے دا ویکھدا پیا. لے چلا انہاں لفظاں دا ترجمہ حضور میاں صاحب کو کروا کے لے آواں. جے اونچی آواز نال بولو تے میں کروا کے لے آواں. حضور میاں صاحب عارف کی رحمت اللہ علیہ فرماندے نے مالی باغ دی مالی باغ دی اے وئی راکھی کرے دا اے پھل پکے ہونیاں کچے انیتوں ہون دے سندے. پیر مریدان دے سر تے رہندے. بابا پیر حضرت بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ اللہ دی یاد اندر راتاں جا کے گزاریاں. میں اوہی موضوع لے کے بیٹھا ہوں والذین یبیتون لربہم سجدا وقیاما. اللہ دے اتنے منظور نظر تھے، اللہ دے اتنے محبوب بندے نے کہ حضرت بابا فرید نو نا مصطفیٰ بھائی ایک نا مرید نے تحفہ پیش کیتا. عرض کی تھی بابا جی او جڑا فلاں پہلی تے فلاں ٹکڑا ہے نا میرے زمین دا او تسی تحفہ قبول فرما لو تے او دے وچ فصل اگایا کرو، گندم اگایا کرو، دھانج اگایا کرو تے اے دے وچوں نا جڑی فصل آئے گی اپنے مریداں نو نا او اناج کھلایا جے، اپنے مریداں نو لنگر تقسیم کریا جے. تواڈے کول مرید بڑے اوندے نے. جڑے ویلے مرید تحفہ دے کے چلا گیا تے پیچھے قبضہ گروپ والے آ گئے، قبضہ پارٹی والے آ گئے. انہوں نے قبضہ کر لیا زمین تے. جڑے ویلے زمین تے قبضہ کیتا نا تے بابا فرید نو کہنے لگے زمین ساڈی ہے. تے بابا فرید نے فرمایا نا نا زمین تے بھئی میری ہے. انہوں نے جا کے قاضی دی عدالت نا مقدمہ دائر کروا دیتا. ہن قاضی نے بابا فرید نو بلا لیا. جڑے ویلے قاضی دے سامنے حضور بابا فرید آئے نا تے قاضی کہنے لگا فرید زمین کی دیئے. تے بابا فرید نے فرمایا کہ اللہ دا قرآن تا فرما رہے ان الارض یرثها عبادی الصالحون. اللہ تا فرما رہے کہ زمین اللہ دے ولیاں دی، زمین تے اللہ دے ولیاں دی ہے، اللہ دے ولیاں دے میراث ہے. وَلَقَدْ كَتَبْنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. اسی دنیا دار اپنی زار تے زیور دا وارث اپنی اولاداں نو بنانے ہاں، پر اللہ نے فرمایا اولاد میری کوئی نہیں، میں اپنی زمین دا وارث اپنے ولیاں نو بنانا ہوں.
فرما رہے اللہ تا فرما رہے کہ زمین ولیاں دیئے تے قاضی کہنے لگا توڑے کو پروف کو رجسٹری انتقال ہے تے بابا فرید نے آکھیا میں نے تو مرید تحفہ دے کے گیا میرے کو پروف نہیں کوئی رجسٹری نہیں کوئی انتقال نہیں تے قاضی کہنے لگا بابا پھر تیری زمین تا نہ ہوئی تے بابا فرید نے فرمایا اگر گل آگئی نا پروف رجسٹری انتقال تھے تے آجا زمین کو پوچھ لینا زمین تو کی دی ہے زمین کو پوچھ لینا زمین تو کی دی ہے ہن قاضی بابا فرید نو لے کے نا تے زمین دی بٹ تے زمین دے بننے وال آ رہا بابا فرید اپنے خلیفیاں نو لے کے آ رہے تے قاضی اپنے قبضہ گروپ والے نو لے کے آ رہے جڑ ویلے زمین دی بٹ تے زمین دے بننے تے آئے نا ہن قاضی کہنے لگا فریدہ پوچھ زمین کی دی ہے تے بابا فرید نے فرمایا تو پوچھ زمین کی دی ہے قاضی نے زمین والے اشارہ کیتا کہنے لگا زمین تو کی دی میں رب دا قرآن پڑھ دے اللہ نے فرمایا وَلَقَدْ كَتَبَنَا فِي الزُّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ پروردگار نے فرمایا ولی میرے نیکا پاکا دیئے زمین میرے ولیاں نیکا پاکا دیئے جڑ میرے قاضی نے زمین والے مکھ دیتا کہنے لگا زمین تو کی دیئے 400 دیان کارا چک دے وچے رہنے والے پورا والا ضلع بہاڑی دے وچے رہنے والے قاضی نے جڑ والے زمین تو پوچھا تو کی دیئے زمین دے ذرے ذرے چوئے آواز آئی قاضی عقل دے انیا کدے پھولے کھجنا دے دنیا دی زمین بھی فرید ہے جنت دی زمین بھی فرید فرمایا کدھر بھولے کھجنا رہا جائیں دنیا دی زمین بھی فرید ہے جنت دی زمین بھی فرید ہے اے او لوگ نے جنہاں نے اپنی راتاں اللہ دی یاد چے جاگ دے ہویاں گزار دے دیا آؤ پھر میں آپ احباب نے پیچھے لے کے چلا حضور غوث پاک دا بچپن ہے تھے آپ دے والد گرامی دا وصال ہو گیا میں ناچیز مطالعے دے مطابق نا اگر اللہ نے کسی نے مقام و مرتبے دیتے نا اکثریت دے اندر رب نے باپ دا سایہ لے لیا تے اپنی رحمت دے سائے دے تلے انہوں نے پا لیا حضور غوث پاک بچپن دے اندر یتیم ہو گئے تھے ماں نے غوث پاک نو چکیا تے اپنے والد گرامی حضرت عبداللہ شومی جندہ دا بہت بڑا آستانہ سی اس تے لے کے آ گئی تے عرض کر دینے تسا میرے وارث ہو تے اے دا والد ٹر گیا ہے اے یتیم ہو گیا تے انہوں تسی پالنا ہے غوث پاک دے نانا جی دی جھولی جب ماں نے رکھ دیتا تے نانا وقت دا بہت بڑا ولی بہت بڑا اونا دا آستانہ سی لوگ اونا کو نا دعا بھی لین آندے سن دوا بھی لین آندے سن غوث پاک دا بچپن آپ آستانے دے باہر نہ کھیڑ دے ایک مائی نے ایک بچہ چکیا تے غوث پاک نے ویکھیا مائی نے بچہ چکیا تے غوث پاک ویکھ دے جا رہے تے غوث پاک دے نانا دے حجرے دے اندر مائی آ گئی بیبیاں بہنا بیٹھیا نے نا میں مسئلہ عرض کر رہا جڑے بلے اس بیبی نے اپنا بچہ چکیا تے 3 دنوں دا او دا بچہ بیمار جڑے بلے غوث پاک دے نانا جی دی بارگاہ چ آئیاں تے عرض کر دینے لجپالا مینوں کسے آکھیا ہے میرے 3 دنوں دا پتر بیمار ہے تے مینوں کسے آکھیا اس بابے کول دعا کروا اللہ او دی ٹالا دا نہیں رب او دی دعا نو قبول فرما لیندا ہے کیونکہ مستجاب الدعوات ولی سن غوث پاک دے نانا جی تے آپ نے نا اس طرح لوح محفوظ تے ویکھیا جڑ ویلے لوح محفوظ تے ویکھیا نا میرے آقا نے فرمایا اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ میرے آقا نے فرمایا کہ مومن دی فراست تو ڈریا جے تسی اپنی آنکھ دے نور نال ویکھدے ہو رب دے نور نال پیا ویکھدا ہے میں اس نگاہ تو قربان جاواں جڑی زمین تے بہ کے عرشاں تے رب دی عرشاں تے جاتیاں پئی مار دے جڑے ویلے غوث پاک دے نانا جی نے ویکھیا نا تے آپ نے فرمایا بی بی لوح محفوظ تے تیرے پتر دی زندگی ختم ہو گئی تیرے پتر دی تے زندگی کوئی نہیں لکھی تیرے پتر دی تے زندگی ختم ہو گئی بس غوث پاک دے نانا جی نے اینے گل کیتی تے بچے دی روح پرواز کر گئی بچہ فوت ہو گیا بچے دی روح پرواز کر گئی ہن مائی اپنے بچے دے چہرے تے دوپٹہ دیتا آپ دی چیخ نکلی باری آئی غوث پاک بار بچے جب کھیڑ دینے غوث پاک قریبی آکر لگے بی بی تینوں خیر ہے اتھ دنیا روندی آندی ہے حسدی جاندی ہے پہلی بار ویکھنا تو روندی آئی روندی جا رہی
بی بی کہن لگی وے پترا کی دساں میرا 3 دنوں دا بچہ بڑا بیمار ہے میں بابے کھل گئی میں کیا دعا کر دے بابا کہن لگا بی بی لوح محفوظ تے تیرے پتر دی زندگی کوئی نہیں لکھی میرا پتر مر گیا وے پترا کی دساں ایتھے خالی جھولیاں لوگ لے کے آندے بھریاں لے کے جاندے میں تے بھری لٹا کے بیٹھی اس پاک نے فرمایا بی بی ٹھہر جا جا بابے نو کہہ کے بابا آج اتنے ہی زندگی لکھی ہوندی میں تیرے کول کی لینے آنا فرمایا جی اتنے ہی زندگی لکھی ہونی تو بابا جی میں تیرے کول کی لینا ہونا سی جا بابے نو کہہ کے ہن مائی دے دل نو نا او غوث پاک دی گل لگی تے مائی نے اپنا بچہ چکیا نا تے غوث پاک دے نانا دے آستانہ وال ٹری غوث پاک دے آستانہ وال جلے وال ٹری نا غوث پاک نے فرمایا بی بی ٹھہر جا اے میں بابے تے الزام پہ لگانی ہے آب ایک تیرا بچہ پہ کھیل جائیں تیرا پتر زندہ ہو گیا مائی نے جڑے بلے دوپٹہ چکیا پتر پہ کھیل جائیں مائی نے اپنا پتر چکیا غوث پاک دے نانا والے آئی کہنے لگی بابا تو تے کہتا میرے پتر دی زندگی کوئی نہیں آب ایک میرا بچہ زندہ ہو گیا میرا پتر پہ کھیل جائیں غوث پاک دے نانا نے لوح محفوظ وکھے پتر دی عمری بڑی لمبی لکھی آپ نے فرمایا بی بی دس میرے حجر جو بار جا کے کی تھا بی بی عرض کر دیئے بابا اور تے میں کچھ نہیں کی تھا جڑ میرے بار گئیاں کو سونا جا بچہ پہ کھیڑ جائیں انہیں آکھیا آو ایک بی بی تیرا پتر زندہ ہو گیا تیرا پتر پہ کھیل جائیں میں بیٹھا میرا پتر زندہ ہو گیا غوث پاک دے نانا جی رو پتہ چل گیا اے میرے دو تیرے دا کمال ہے آپ نے چھڑی چکی غوث پاک دے پیچھے دوڑ دے جا رہے فرمان لگے آجا میں تیرا علاج کر دے غوث پاک دوڑ دے جا رہے فرمان لگے لوگو میں نے نانے کو بچایا آپ دوڑ دے قبرستان دے چلے گئے کہنے لگے قبرہ والے میں نے نانے کو بچایا مردے نے غوث پاک نو گھیرا پالے نانے نو دو تیرے دی شان سمجھ دیا گئی آپ نے چھڑی سٹ کے فرمایا آجا پتر نانے دے سینے لگے جا میں تینوں مارت نہیں سی آیا بس سمجھانے آیا سا ایڈی نکی عمرے رب دے راز نہیں کھولی فرمایا ایڈی نکی عمرے رب دے راز نہیں کھولی دے میں تینوں مارن تے نہیں سی آیا میں تینوں سمجھان آیا نانا اتنی شان والا اور آپ دے نان کے اتنے آلہ تو داد کے اتنے آڑا تو پھر حضور غوث پاک یقین جانو آج اپنی اولاد نو اسی آج لوگ نا کہندے ابھی کاری صاحب حضرت جی تے پیر صاحب کوئی تویز دے آجے میرا پتر نا فرمان ہو گیا ہے میں تو نو تویز دینا جس طرح غوث پاک دی پرورش آپ دے نانا نے کی تھی نا ماں نے کی تھی اپنی اولاد دی میں پرورش کر پھر ویکھیں اولاد تیری فرما بردار ہو جائے اچھا میں نے ایمانداری نال دس آجے بڑی سونے گفتگو سماعت فرما رہے ہو میں عرض کرنا چاہنا وہاں مصطفیٰ بھائی بندہ نا ککر دا بیج پا کے تے ککر دا درخت اگا کے تے آکھے انہوں سیب لگ جانے ہو سکتا ہے بندہ لیمو دا درخت بیج کے آکھے انہوں انار لگ جانے ہو سکتا ہے بندہ دیوے دے وچ تیل دی جگہ تے پانی پاندا رہے آکھے دی جو روشنی لے جاواں اے ہو سکتا ہے اگر تیری اولاد نہ فرمانے تو سمجھی میں اپنے دیوے دے اندر تیل دی جگہ تے پانی پاندا رہ گیا آج ساڑی کوشش ہون دیا جڑے بلے بارو دروازہ کھڑکیا جائے نا آواز دیتی جائے گھر ہے تے باپ اپنے پوتر نو کہتا ہے بے جا باہر کہہ کے آؤ اگر کوئی میرا پوچھ رہے تو انہوں کہے بے تیرا ابو گھر کوئی نہیں وہ بچہ ایڈا سیانا باہر جا کے کہتا ہے کہ ابو پہ آکھ ہے میں گھر کوئی نہیں ہاں ایمیں گال ہے کہ نہیں ساڑی کوشش ہوندی جڑا ساڑا لولا لنگڑا کانا بچہ پیدا ہوئے نا انہوں اسی مدرسے پا دینے ہیں تے جڑا بچہ حسین تے خوبصورت پیدا ہوئے نا تو جی کر دے انہوں اسی اچھے کالج اچھی یونیورسٹی تے اچھے سکول دے اندر انہوں داخل کرائیے اور جھلے اگر تو چاہنا ہے نا کہ تیری اولاد فرما بردار ہوئے تے اولاد تیرے ہاتھ چومیں پیر چومیں تے اپنی اولاد نو نا اپنی اولاد نو دین اسلام دا خادم بنا اپنی اولاد نو قرآن دا خادم بنا تو چاہنا ہے یار جڑے بلے بندے دی روح پرواز کر دیا نا تے کئی بندے بیکھے جڑے سکول و کالج تے یونیورسٹی دے پڑھے کول کھڑے ہوں دے نا
او کول ہی کھڑے رہندے آ او دی ادو تک روح نہیں نکلدی جدو تک او جڑا کانا تے لولا لنگڑا سورہ یاسین نہ پڑھ لوے اپنے تو چاہنا جے مرن دے بعد میرے پیچھے سورہ یاسین پڑھی جائے سورہ فاتحہ پڑھی جائے اپنے بچوں قرآن پڑھا تیری تو کوشش یہ ہوندی میرا بچہ ڈاکٹر انجینئر تے پروفیسر بن جائے او بڑا ہو کے جہاز بن جائے اپنی اولاد حلال رزق کھلا میں آخر دے اندر آپ احباب نو ایک ہی کرامت حضور غوث پاک دی سنا کے اے او کرامت ہے جیڑی کرامت دا ذکر غیران دے مولوی اشرف علی تھانوی نے الافادۃ الیومیہ چ لکھیا ہے کہ غوث پاک دا دھوبی مر گیا جڑ ویلے او قبر وچ گیا نا تے پہلا سوال ہویا مار ربو کا تسی چاہندے ہو اسی قبر وچ جائیے تے ساڈی قبر سج جاوے پریت نال بولو سبحان اللہ جنوں نبی نال جتنا پیارے اتنا اونچی آواز نال بولو سبحان اللہ جنہوں غوث پاک دی غوثیت نہ پیارے باپ کے اونچی آواز نہ بولو سبحان اللہ جڑ غوث پاک دا دھوبی قبر دے اندر گیا پہلا سوال ہے مر تو کا تیرا رب کون ہے غوث پاک دا دھوبی عرض کرتا ہے میں تے غوث پاک دا دھوبی تجھا سوال ماں دینوں کا تیرا دین